غازی الدین شہید پیدا ہوئے جہد غازی ممتاز پیدا ہوئے تے خادم حسین پیدا ہوئے. سبحان اللہ. پیدو نے محبت نال سمجھ آ رہی ہے نا جی؟ ہاں. حضور نبی پاک دی عزت و احترام کتنا بڑا اہم مسئلہ ہے. صحابہ دے بارے سن لوگ اسی حیران ہونے ہیں کہ صحابہ نال کیویں مقابلہ ہو سکتا ہے. صحابہ تے حد کیتی ہے رسول دی تعظیم والے مسئلے حد مکا دیتی ہے صحابہ کرام نے. رسول عبداللہ ابن ابی منافق دا سکا پتر عبداللہ تلوار لے کے کھڑا ہو گیا مدینہ شریف دی باؤنڈری تے. اس پیور نے کہا خبردار اگا قدم نہ رکھی میں تینوں قتل کر دیا. میرے رسول دے غلاماں نو تو ذلیل آکھے تے تو مدینے میں جاویں. آخر نبی پاک فرمایا جوان نے رحمت سا نہ تاں رکیا. سمجھ آئی کمپرومائز نہیں کیتا. میں اس موقع دے اوپر حضرت ابو حذیفہ دی گل تانوں لازمی سناواں. مسلمانوں یہ سرکار دا صحابی ہے جن دے 3 رشتے بدر دے میدان وچ نبی پاک دے دشمن سائڈ تے ہوئے کھلوتے سن تے سرغنے سن سردار سن. کون کون؟ عتبہ شیبہ تے ولید. ایک پیو ایک چاچا ایک سکا بھرا. یہ 3 رشتے دے نبی پاک دی مخالفت والے پاسوں کھلوتے سن. 3 رشتے. اور مسلمانوں یہ جڑا ابو جہل لعین آئی نا سارے کافراں تو زیادہ شیطان یہ کافر ہے. یہ بدر دی جنگ کراون والا یہ بے ایمان ہے. یہ دی وجہ تو ہوئی. اور یہ اصل مشن پتہ کی ہے؟ یہ اصل مشن یہ آئی کہ ساڈے مکے وچ جتنے بھی قبیلے نے نا انہاں وچوں 2 قبیلے سب تو کٹ دے. سب تو ایک دنیاوی اعتبار نال اچا ہے دوجا دینی شرافت دے اعتبار نال اچا ہے. جڑے دنیاوی اعتبار نال اچے سن او سن بنو امیہ تے جڑے دینی شرافت تے مقام نال سردار سن او سن بنو ہاشم. تے ہے پچھو دادا ایک سی پردادا ایک سی. اس کمینے دی اے نیت آئی کہ اے بدر دی جنگ ہوے اے بنو امیہ تے بنو ہاشم آپس وچ لڑ جاویں. انہاں دا کوئی چلا گیا یا انہاں دا کوئی چلا گیا تو اگے بھی عداوت ہے. بنو امیہ عداوت رکھتے ہیں بنو ہاشم نال. سرداری انہاں دی پچدی نہیں انہاں نوں. تے جے کوئی بندہ چلا گیا تے پھر دشمنی چھڑ جائے گی. انہاں دونوں خاندانوں دے بندے قتل ہو جان گے. وچوں مینوں راہ مل جائے گا سرداری دا. اس کمینے دی نیت ہے. اس واسطے جڑے صلح پسند کافر سن نا انہاں بھی آکھیا بھئی قافلہ واپس چلا گیا سانو لڑائی نہیں کرنی چاہیے تے جڑا بندہ قتل ہویا وہ دی دیت اپنی طرفوں دے دینے اب واپس چلے جانے. اس عتبہ نے بھی آکھیا حالانکہ دشمن آئی رسول اللہ دا لیکن اس بھی آکھیا کہ یار دیت دے کے تے آپ واپس چلے جائیں گے. گل سنن والی جے. لیکن اس ابو جہل نوں جدوں پتہ لگا نا بھئی عتبہ جڑا ہے وہ بھی دیت والے پاسے آ گیا تے جنگ نہیں کرتے. اس کمینے نے پتہ کیا کیا شیطان بندے دا کام ہوندا ہے تانا مارنا اگلے بندے نوں ابھارنا. اس تانا دیتا ایسا کہ جدوں رسول اللہ دا لشکر انہیں عتبہ نے ویکھیا نا جدوں دا ایدیاں رگاں کھل گئیاں نے پیر کھل گئے نے لتاں کھل گئیاں نے. اے رسول اللہ دے صحابہ نوں ویکھ کے تے بزدلی دی وجہ تو رگاں کھلا کے بیٹھے تاں ایہو جیاں گلاں کردے. تانوں پتہ ہے مکے دے سردار سن اجڑ سن. وہ جدوں تانا دیتا نا اس لعین نے دشمنی ایک وہ بھی کام کوئی نہیں. اس لیے وہ کھڑا ہو گیا. ہو سکا میں اس کمینے میں دساں گا توجہ کرنا. ہو سکا میں اس کمینے میں دساں گا کہ رگاں میریاں بھریاں یا ایدیاں بھریاں. اس اپنے بلال نو اٹھایا اپنے سکے پتر نو اٹھایا. اس نے چلو لڑائی دی ابتدائی اسی کرنے اسی انہوں دسنے ہیں کہ رگاں ایدیاں بھریاں ساریاں نہیں بھریاں. سردار سن تانا برداشت نہ کر سکا. ابو جہل لعین دا میدان وچ آ گیا. ابو نبی پاک دے مدینے دے انصار صحابہ انہاں حضور کو اجازت یا رسول اللہ سانو اجازت دے تے اسی جائیے. مسلمانوں توجہ کرنی ہے. او جدوں ٹرے نا 3 صحابہ حضرت عبداللہ ابن رواحہ تے 2 اور صحابہ سن. او جدوں ٹرے نا تے آ گئے تے لوہے دا لباس دونوں طرفوں پایا ہویا سی تے انہاں پوچھیا عتبہ نے او بنو امیہ دے سرداراں پوچھیا کون ہو تعارف کراؤ. انہاں دسیا بھی اسی انصار مدینہ ہیں.
دو روایتاں نے، ایک روایت وچ انہاں کہیا بھی تسی ساڈے جوڑ دے نے، واپس چلے جاؤ، محمد کریم علیہ السلام کو کہو کہ ساڈے مقابلے وچ ساڈے چاچے دے پتر بھیجو، ساڈے شریک بھیجے جو سانو لڑن دا مزہ آوے، تسی واپس جاؤ۔ تے دوسری روایت وچ انہاں کہیا تسی بھی ٹھیک ہو لیکن معبود کو کہو اپنے چاچے دے پتر ساڈے مقابلے وچ، جدوں واپس آ گئے تو انہاں کہ حضور وہ کہندا میرے چاچے دے پتر، اس ویلے میرے نبی نے اپنے چاچے امیر حمزہ نو اٹھایا، سبحان اللہ، اس نے حضور فرمایا قوم یا امیر حمزہ، اے میرے چاچا حمزہ اٹھ، قوم یا علی، اس نے حضور نے اپنے چاچے کے بیٹے مولا علی نو اٹھایا، قوم یا علی، اس نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا قوم یا ابا عبیدہ ابن الحارث، چاچے حارث کا پتر ہے، اس ویلے نبی پاک نے اپنا خاندان اٹھایا، سبحان اللہ، اونچی کہہ دو سبحان اللہ۔ اچھا اتنے پتہ ہے کہ کئی کمینے، میں تو گل شروع ہی آکی ہے نا، کئی جڑے دشمن ہوندے نے وہ گلاں کردے نے، کئی کمینے کہندے حضرت عمر نو کیوں نہ اٹھایا، حضرت ابو بکر صدیق نو کیوں نہ اٹھایا، دیکھو نا پھر علی کام آئے نا، امیر حمزہ کام آئے نا، اپنے خاندان دے بندے، او بے وقوفو، نبی پاک کوئی دنیا دے لیڈر نے کہ جڑے دوسرے دے گوامن تے اپنے بچاون، جڑے اپنے پیچھا بچا کے تے دوسرے دے پتر سڑکاں تے برابر، میرا رسول دنیا دا لیڈر نہیں، میرے نبی نے صدیق اکبر نو نہیں اٹھایا، فاروق اعظم نو نہیں اٹھایا، اپنے چاچے امیر حمزہ نو اٹھایا، مولا علی نو اٹھایا، اور سیدنا ابو عبیدہ ابن حارث نو اٹھایا تاکہ دنیا نو پتہ چل جائے محمد وہ ہے جڑا اپنے قربان کرنا ہے۔ توجہ ہے، جاگتے ہو نا، اونچی کہہ لو سبحان اللہ۔ ایک بات تے دوسری گل ہے کہ ڈیمانڈ کیتی ہے انہوں نے، حضرت ابو بکر صدیق انہوں نے قریبی رشتہ دار کوئی نہیں سن بنو امیہ دے، حضرت صدیق اکبر دا قبیلہ بنو مخزوم، بنو تیم، حضرت عمر دا قبیلہ بنو مخزوم، ایک قریبی رشتہ دار کوئی نہیں سن، قریبی رشتہ دار بنو ہاشم سن۔ اس واسطے انہاں ڈیمانڈ کی تھی، نبی پاک نے فرمایا علی گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی نال بغض رکھے ایویں تو نکمیا اوتھے تیرا حجر جتھے علی جمیا گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی، آواز نہیں آ رہی، اونچی آواز نال پڑھو مل کے، گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی، محبت نال کہہ لو گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی، حضور والا اعلیٰ حضرت بریلوی فرماتے ہیں ان کے آگے وہ حمزہ کی جان تازیہ، چاچے بھی بڑے ہونے نے پر امیر حمزہ ورگا چاچا ہی کوئی نہیں، بڑے ہونے نے چاچے، ہائے ہائے۔ ایک بیٹی آئی امیر حمزہ دی، مکے سسرال میں روک لی، کافر سن نا، ہکا دھی چھوڑ کے آ گئے رسول اللہ، خدا دی قسم ہے نبی پاک دا اینا ایک دکھ بھی برداشت نہیں سکتے، اینا ایک سرکار نو کنڈا بھی چوب جاوے امیر حمزہ برداشت نہیں سن کر دے، تائیوں امام احمد رضا فرمائے ان کے حمزہ کی جان
حسین نو یہی تربیت امام حسین نو آئی نا کہ کربلا وچ امام حسین نے اپنے بچے بچائے بولو نا صحیح بچائے اپنے بیٹے اپنے بھرا بچائے